گندم خریداری تے پالیسی دتی، نہ ہی خریدی، محکمہ خوراک پنجاب۔ محکمہ خوراک پنجاب دی جانب توں جاری بیان اچ کہیا گیا ہے کہ ساڈے گوداماں اچ پہلے ہی 23 لکھ ٹن گندم موجود ہے۔ تن رکنی وزرا کمیٹی گندم خریداری پالیسی دا اعلان اک دو روز اچ کرے گی۔ محکمہ خوراک دے مطابق پہلا آپشن آن لائن درخواستاں نیں، ایہناں اچ گندم خریداں گے۔ 4 لکھ توں 1,39,000 درخواستاں منظور ہوئیاں سی۔ دوسرا آپشن کسان کارڈ ہے، امدادی رقم شامل کرنا ہے۔ اس وقت مالی حالات تے موسم گندم دی خریداری لئی موافق نہیں۔ ماضی چ کسان گندم خریداری تے لڑدے سی، اج جدوں اوپن اجازت دتی جا چکی ہے، تدوں وی کسان رو رہیا ہے۔ حکام دا کہنا ہے کہ فلور ملز، مڈل مین تے چکی اونر سب نوں گندم خریدنا چاہیدی ہے۔ اصل ایشو ہے کہ مافیاز نوں سمگلنگ دے راستے نہیں مل رہے۔ گندم تے آٹا سستا ہون تے عوام خوش نیں۔ چھوٹے کسان دا مفاد اولین ترجیح ہے، اوہ پریشان نہ ہون۔ سب میرین کیبل کٹن تے PTCL نے بیان جاری کر دتا۔ پاکستان ٹیلی کمیونیکیشن لمیٹڈ دی جانب توں جاری بیان اچ کہیا گیا ہے کہ سب میرین کیبل کٹن توں PTCL دی ٹریفک متاثر نہیں ہوئی اتے اس دی ٹریفک معمول دے مطابق ہے۔ ترجمان دا کہنا ہے کہ کیبل PTCL دے نیٹ ورک انفراسٹرکچر دا حصہ نہیں۔ PTCL دا نیٹ ورک سروس اچ کمی دے بغیر بہترین کم کر رہیا ہے۔ واضح رہے کہ سنگاپور توں پاکستان تے یورپ نوں ملان والی فائبر آپٹیکل کیبل کٹ گئی سی۔ ساؤتھ ایسٹ ایشیا تے مڈل ایسٹ یورپ کیبل نوں انڈونیشیا دے قریب سب میرین کیبل تے پنج کٹ لگے۔ مرغی دی قیمت اچ اضافہ کیوں ہویا؟ ڈی سی کوئٹہ دا نیا انکشاف۔ ڈی سی کوئٹہ دے مطابق شہر دے متعدد پولٹری فارم مالکان پنجاب دے غیر رجسٹرڈ ڈیلر نوں حوالہ ہنڈی دے ذریعے رقم بھجوا کے مرغی خریددے تے مہنگے داموں فروخت کردے نیں۔ ایہناں نے کہیا ہے کہ غیر قانونی دھندے دی وجہ توں مرغی دی قیمت ودھ کے 840 روپے فی کلو تک جا پہنچی۔ ذرائع دا کہنا ہے کہ ڈپٹی کمشنر کوئٹہ نے پولٹری فارم مالکان دے خلاف قانونی کارروائی لئی FIA تے FBR نوں لیٹر ارسال کر دتے۔ خیال رہے کہ ملک اچ مرغی دی گوشت دی قیمت 750 روپے فی کلو توں زائد ہے۔ اسلام آباد اچ غیر ملکی شہریاں دی سیکیورٹی لئی سپیشل فورس بنان دا فیصلہ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی زیر صدارت اسلام آباد اچ امن عامہ دی صورتحال دے متعلق اہم اجلاس ہویا، جس دے اچ آئی جی اسلام آباد پولیس علی ناصر رضوی نے امن و امان دی صورتحال دے بارے تفصیلی بریفنگ دتی۔ وزیر داخلہ محسن نقوی نے منشیات دی خرید و فروخت اچ ملوث گینگز دے خلاف بھرپور کریک ڈاؤن the حکم دیندے ہوئے ہدایت کیتی ہے کہ تعلیمی ادارے دے باہر آئس سمیت دیگر نشہ آور اشیاء دی فروخت کسی صورت برداشت نہیں کیتی جائے گی۔ منشیات فروشاں دے خلاف سخت ترین ایکشن ہوئے گا۔ محسن نقوی نے بھکاری مافیا تے پیشہ ور بھکاریاں دے خلاف مؤثر کارروائی دا حکم دیندے ہوئے ایہناں نوں غیر ملکی شہریاں دی فول پروف سیکیورٹی یقینی بنان دی ہدایت کردے ہوئے اسلام آباد اچ غیر ملکی شہریاں دی سیکیورٹی لئی سپیشل پروٹیکشن فورسز بنان دا اصولی فیصلہ وی کیتا۔